بسم الله الرحمن الرحيم وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا تمام قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی واسطے جس اللہ دا ساڈے تے بہت بڑا احسان اور فضل ہے کہ اللہ پاک نے اس جگہ تے بیٹھ کے اپنا قرآن اور صاحب قرآن دا فرمان سننے دی توفیق عطا فرمائی ہے۔ درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبو عزیز ساتھیو دوستو بزرگو اج دا درس قرآن یہ پروگرام میرے بھائی محمد لیاقت ٹھیکیدار صاحب انہوں دی طرفوں اس دا اہتمام کیتا گیا ہے۔ دعا ہے کہ اللہ پاک اس پروگرام نو اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے اور اللہ دکھلاوے تو محفوظ فرما کے اس جوتے سانو عمل کرنے دی بھی اللہ توفیق عطا فرمائے۔ چونکہ افطاری دا وقت قریب ہے اس واسطے بڑے ہی مختصر وقت دے اندر اصل مقصد تے دعا کرنا سی والدین واسطے، چونکہ انہاں دے والدین والد اور والدہ محترمہ جو کہ دنیا تو رحلت فرما چکے ہیں، اللہ پاک انہوں نے کروڑ جنت نصیب فرمائے۔ اللہ پاک انہوں نے صغیرہ کبیرہ سری علانیہ قصدن صاحب نیت انہوں جتنے گناہ اللہ پہ رحمت نال معاف فرمائے۔ والدین دنیا تے ایک ایسا تحفہ ہے، ایک ایسی نعمت ہے اللہ پاک دی، کائنات تے یہ دی مثال کوئی نہیں، نہ کوئی عطا متبادل ہے۔ دنیا تے باپ ایک ایسی ہستی ہے، توڑے دوست احباب بھائی بڑے بوڑھے سجن جننے بھی نے توڑے ترقی تو بلکہ جڑے توڑے نال جمن والے توڑے ویر نے نا وہ بھی انسان جنہوں ترقی کردہ نا تو وہ بھی جیلس ہوں گئے کہ میرا پرا جڑا ہے اتنی ترقی کر رہا ہے، میرے نالوں یہ کو پیسے زیادہ آ گیا ہے، یہ عزت میرے نالوں بڑھ گئی ہے، یہ کول گڈی میرے نالوں اچھی آ گئی ہے، یعنی وہ دی ترقی تو وہ دل دے اندر عجیب جی ایک کیفیت پیدا ہوئے گی۔ لیکن باپ ایک ایسی ہستی ہے کہ جوں انہا بیٹا ترقی کرتا ہے وہ اللہ کا شکر ادا کرتا ہے، بلکہ دعا کرتا ہے کہ اللہ میرے بیٹے نو میرے نالوں زیادہ ترقی عطا فرما، اللہ میرے بیٹے نو دن دگنی رات چوگنی ترقی عطا فرما۔ ایک باپ ہی ایسی چیز ہے، باپ ایک ایسی نعمت ہے جڑی اپنے بیٹے واسطے دن رات دعاواں بھی کر دیے اور او دی ترقی تے خوش ہوندی ہے۔ اور باپ ایک ایسا کریڈٹ کارڈ ہے کہ جدوں بیٹا اپنے باپ کے سامنے کسی بھی چیز کا تقاضا کرتا ہے، چھوٹا بیٹا بڑا بیٹا، باپ حت الوسع کوشش کر کے کہ میری اولاد نے جو منہ کڈے ہے میں انہوں پورا کرنے دی کوشش کرنی ہے۔ جویں ایک باپ مزدوری کرنے واسطے جاندہ ہے تے مزدوری کر کے نا جدوں 5 بجے چھٹی ہوتی ہے، ماشاءاللہ بھائی لیاقت صاحب ٹھیکیدار نے انہوں پتہ ہے جدوں مزدوراں نوں چھٹی ہوندی ہے انہاں دے چہرے تے بڑی ایک خوشی ہوتی ہے جدوں وہ مزدوری لے کے جاندے نے یا 6-7 دن بعد انہوں دی مزدوری ادا کی جاندی ہے۔ وہ بندہ نا گھروں نکلدا ہے، اپنی کام تو نکلدا ہے چھٹی کر کے بڑا خوش ہوتا ہے۔ ٹھیکیدار جڑا ہے وہ اچانک سارے نوں روک کے کہندا ہے یار اس طرح کرو، اے کچھ اضافی اٹاں نے یہ نا آخری منزل تے لے کے جانیاں نے،
ਤੇ ਜਿਹੜਾ ਇਹਨਾਂ ਨੂੰ ਲੈ ਕੇ ਜਾਏਗਾ ਮੈਨੂੰ ਅਜ਼ਾਫੀ ਮਜ਼ਦੂਰੀ ਦੇ ਦਿਆਂਗਾ। ਇੱਕ ਬਾਪ दाढ़ी दे बाल सफेद ने, सिर दे बाल सफेद ने, बड़ा बुढ़ा है, जिसम बड़ा कमजोर है, लेकिन मजबूर बड़ा है गुरबत के हथों। उन्हें ना हामी भर ली कि मैं ये इट्टां जिहड़ियां ने उतरी मंजिल ते सिੱਟਾਂਗਾ। ਜਦੋਂ एक दो चक्कर लाए ना दाबड़े दे नाल या किसी भी चीज़ दे नाल इट्टां सिੱਟੀਆਂ ते थकावट, सारा दिन काम कीता सी, बड़ी थकावट हो गई, बड़ा परेशान होया ते ठेकेदार ने गल्लां करदा है, बाबा इन्नी जोगा नहीं है ते तू हामी क्यों भरी है? ते बाबे दी अखां चों आंसू निकल आए। दोबारा बार बार कोशिश करके सारियां इट्टां उपर सिੱਟੀਆਂ। जदों इन्हें मजदूरी पकड़ी है तो ठेकेदार साहब कहते ने कि अगर तू इन्ना कमजोर सै, तेरा जिसम इजाजत नहीं सी देंदा, तेरी तबीयत इजाजत नहीं सी देंदी, ते तू ये क्यों कोशिश की थी? बाबा रो के कहता है, साहब जी मेरा दिल, मेरिया बच्चियां ने सुबह जो मैं घरों निकलिया ना ते मेरिया बेटियां ने कहा सी, अब्बा जान अज चावल खाण नूं दिल करदा है ते जिहड़ी तू मैनूं मजदूरी देना ना, इहदे नाल घर दा ते दूसरा सौदा ही मसा पूरा हुंदा है। मैं कहा चलो अज अजाफी मजदूरी करके अपनी जान जोखा च पा के आप इस बुढ़े जिस्म नाल ये ईटां ऊपर सिੱਟ के मैं ये चंद पैसे लैने ताकि अपनी बेटियां दी जिहड़ी वो ख्वाहिश है ना वो मैं पूरी कर दिया। हाय अल्लाह मैं कुर्बान जावां, ये वालिदैन अल्लाह पाक ने ऐसा अजीम तोहफा ये अनायत फरमाया। और इससे बारे अल्लाह दा कुरान ऐलान करके फरमा रहे हैं। अल्लाह फरमाते हैं, वक़ज़ा रब्बुका अल्ला तअबुदू इल्ला इय्याहु व बिल वालिदैनि इहसाना। कि अल्लाह पाक ने अपनी इबादत तो बाद कायनात के अंदर इबादत करनी है, सिर्फ अल्लाह की करनी है। कायनात के अंदर अगर हाजत रवाते मुश्किल कुशात एक अल्लाह की जात है, इबादत करनिया ने तो उस रब्बे कायनात दियां करनिया ने। अल्लाह पाक ने अपनी इबादत तो बाद अल्लाह पाक ने वालिदैन दा तज़किरा फरमाया है, वक़ज़ा रब्बुका अल्ला तअबुदू इल्ला इय्याहु व बिल वालिदैनि इहसाना। मेरी इबादत तो बैद वालिदैन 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 आका अलैहिस्सलातु वस्सलाम करके तशरीफ फरमाने। एक आन वाला आया है, आके कहंदा अल्लाह दे नबी जी मेरे ते अल्लाह दे हुक्म तो बाद अल्लाह तो इलावा ज़्यादा कीदा हक है? मेरे आका फरमाते ने वो मेरे परवाने तेरी मां दा हक है। दोबारा सवाल करदा, मेरे आका फरमाते ने तेरी मां दा हक है। फिर सवाल कीता, मेरे आका फरमाते ने तेरी मां दा हक है। फिर सवाल करदा, मेरे आका फरमाते ने तेरे बाप दा हक है। आपने नाते लाल अलैहिस्सलातु वस्सलाम चूंकि आप भी यतीम सर, बाप भी कोई नहीं सी, मेरे पैगंबर को अपने बाप अब्दुल्ला दियां बड़ियां यादां आंदियां। मां आमना जी तो बाप अब्दुल्ला दी जिंदगी दे तज़किरे कर दी। आमिना दे लाल अलैहिस्सलातु वस्सलाम दी अखां डुल जांदियां। जा कायनात दे अंदर पुछ के वेख, जिन्हां दे मापे दुनिया तो चले गए ने, जिन्हां दा बाप दुनिया तो चला गया है, बाप भावें चार पाई ते क्यों ना गया होवे, बेटा जो मजदूरी करने वास्ते, दुकान वास्ते, कारोबार वास्ते निकलते हैं, बाप इंज करके अपने हाथ चुक लेंदा, अपने जनाब कंबदे हुए हत्थां दे नाल दुआ करदा, कहंदा अल्लाह मेरा पुत्र चले आई खैरी वापस आ जाए, अल्लाह मेरा बेटा चले, अल्लाह दे कारोबार के अंदर बरकत अता फरमा दे, अल्लाह मेरे बेटे नो खैरी कर ले आवी। बेटा भावे झूठा भी होए, जो पंचायत के अंदर बह जाता है, बुढ़ा बाप कहना मेरे बेटे के अंदर ये चीज़ां नहीं जड़ियां तू दस रहा है, मेरा बेटा चोर नहीं, मेरा बेटा डाकू नहीं, मेरा बेटा बड़ा अच्छा है। यानी दुनिया के सब तो बड़ा वकील है अगर ते इंसान का बाप है। दुनिया के अंदर अगर वकालता करता तो इस्लाम के अंदर अगर कोई बंदा वकालता करता है तो बाप वकालता करता है। दुनिया के लोग मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम फरमाते ने बाप एक जन्नत का दरवाजा है, जेड़ा बंदा चाहता मेरे ते रब राजी हो जाए वो बंदा अपने मापियां दियां ताबियादारियां कर लवे।
وہ بندہ اپنے ماپیاں دی خدمت کر لوے تے اللہ راضی ہو جائے گا. جیڑا بندہ اپنے والدین نو ناراض کر لیندا ہے او دے تے او دا رب بھی ناراض ہو جاندا ہے تے آمنہ دے نال بھی ناراض نے. اس واسطے اگر تیرے والدین دنیا تو جا چکے نے اپنے والدین واسطے دعاواں کریا کر, دعاواں کریا کر. ہر نماز کے اندر بھی بندہ ماپیاں واسطے دعا کردا ہے, رب اغفر لی ولوالدی رب اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب. اللہ میرے ماپیاں نو معاف کر دے, اللہ میرے والدین نو معاف کر دے. ہائے ہائے اللہ میں قربان جاواں, اللہ دی قسم دنیا تے سارے ناراض ہو جاندے نے. بڈھی ماں اپنے بیٹے دا انتظار کر دی ہے, ادھی رات سارے سو جاندے نے, لیکن جیڑی ماں اپنے لفتے جگر دا انتظار کر رہی ہے. اگر کوئی جانور بھی دروازہ ہلا دیندا ہے تے ماں دوڑ کے ویندی ہے شاید میرا بیٹا میرا آ گیا ہے. رات جناب انج کر کے کروٹا لیندی ہے تے پاسے بدل دی ہے جب تک بیٹا گھر نہیں آ جاندا ہے. اللہ پاک نے انیاں عظمتاں عطا فرمائیاں نے. ایک دن نا ایک میرے نبی دا پروانہ ایک میرے محبوب دے کول آندا ہے, آ کے کہندا اللہ دے نبی جی میں اپنی ماں نو بڑی گرمی ہے, بڑی گرمی دے اندر اللہ دے نبی جی میں اپنے کندھیاں تے سوار کر کے بیت اللہ دا طواف کرایا ہے. اللہ دے نبی جی میں بڑا لمبا سفر کر کے آیا, اپنی ماں نو بڈھی ماں نو اپنے کندھیاں تے اٹھا کے لے آیا, میں لیا کے بیت اللہ دا طواف کرایا, صفا مروہ کروایا ہے. اللہ دے نبی جی دسو میں اپنی ماں دا حق ادا کیتا کہ نہیں کیتا؟ میرے آقا فرماتے نے او چلیا ایک عمرہ کرا کے کہنا ہے میں ماں دا حق ادا کیتا ہے کہ نہیں کیتا ہے. ٹوٹے انہاں کڑیاں دے وچوں ایک کڑی دا حق بھی ادا نہیں کر سکیا. جدوں تو دنیا تے آیا سے تیری ماں نو بڑیاں تکلیفاں ہوئیاں سن, انہاں کڑیاں دے وچوں جدوں تیری ماں موت تے زندگی دی کشمکش دے اندر سی تیری پیدائش دا موقع سی, انہاں کڑیاں وچ ایک کڑی دا حق بھی ادا نہیں کر سکیا. اج کر کے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے کول ایک بندہ آندا ہے, آگے کہندا ہے سونیا میرا باپ جڑا نا بغیر پوچھے ہی میرے کولوں میرا مال لے جاندا, میرا مال خرچ کر لیندا, شکایتاں لائیاں نے. اج کر کے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے باپ نو بلا لیندے نے. میرے آقا فرماندے نے او چلیا ہے تیرا باپ ویکھ دے وال سفید ہو گئے نے, ویکھ دیاں ہڈیاں بانج ہو گئیاں نے, مکھ مک گئی ہے. جیڑا تینوں مزدوریاں کر کر کے تیرے واسطے دعاواں کر کر کے تینوں پالدا پوسدا رہیا ہے, اے جویں چاہے تیرا مال استعمال کر سکدا ہے, تینوں پوچھے پاویں نہ پوچھے, کیونکہ اللہ نے قرآن کے اندر اعلان کر کے فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. لوڑ تینوں بندے اج سکھ چین دی کریا کر خدمت والدین دی. اگر اج دنیا تے سکھ چاہنا ہے جے والدین زندہ نے, لوڑ تینوں بندے اج سکھ چین دی کریا کر خدمت والدین دی. کر والدین دے آرام دا خیال جن تینوں پالیا مشقتاں دے نال, او دتا ہے پیار نال کیتی ہے سنبھال, جاچ جی نہ دسی تینوں رہن سہن دی. لوڑ تینوں بندے اج سکھ چین دی کریا کر خدمت والدین دی. سوچ جگوں ہاتھ نہیں ہلان جوگا سہ, منہ وچ کچھ نہیں تو پان جوگا سہ. جدوں چھوٹا سہ سوچ جگوں ہاتھ نہیں ہلان جوگا سہ, منہ وچ کچھ نہیں تو پان جوگا سہ. او منگن دا ول نہ کچھ کھان جوگا سہ. لوڑ تینوں ماں دے سہارے لین دی, لوڑ تینوں بندے اج سکھ لین دی, لوڑ تینوں بندے اج سکھ چین دی کریا کر خدمت والدین دی. او تیرے لئی ماں تکلیفاں سہندی رہی, ساری رات جاگ کے ولاویں لیندی رہی. او تیرے لئی ماں تکلیفاں سہندی رہی, ساری رات جاگ کے ولاویں لیندی رہی. تینوں پاوے سکے آپ گلے
ਪੈਂਦੀ ਰਹੀ, ਤੈਨੂੰ ਭਾਵੇਂ ਸੁੱਕੇ ਆਪ ਗਿੱਲੇ ਪੈਂਦੀ ਰਹੀ, ਕੜੀ ਉਹਨੂੰ ਮਿਲੇ ਨਾ ਸਕੂਨ ਲੈਣ ਦੀ। ਲੋੜ ਤੈਨੂੰ ਬੰਦੇ ਅਜੇ ਸੁਖ ਚੈਨ ਦੀ, ਕਰਿਆ ਕਰ ਖਿਦਮਤ ਵਾਲਦੈਨ ਦੀ। ਉਹ ਵਾਲਦੈਨ ਨਾਲ ਜਿਹੜੇ ਰੁੱਸ ਰਹਿਣਗੇ, ਸੁਖ ਚੈਨ ਉਹਨਾਂ ਕੋਲੋਂ ਖੁਸ਼ ਰਹਿਣਗੇ, ਵਿੱਚ ਉਹ ਜਹੰਨਮ ਦੇ ਜੁੱਸ ਰਹਿਣਗੇ, ਮਿਲੇਗੀ ਸਜ਼ਾ ਉਹ ਨਾਰਾਜ਼ ਰਹਿਣ ਦੀ। ਉਹ ਸੁਣ ਲੋਕੋ ਦਿੰਦਾ ਏ ਆਵਾਜ਼ ਰੱਬ ਜੇ, ਕਿੰਨਾ ਸਖਤ ਰੱਖਿਆ ਅਜ਼ਾਬ ਰੱਬ ਜੇ। ਉਹ ਮਾਪੇ ਨਹੀਂ ਰਾਜ਼ੀ ਤੇ ਨਾਰਾਜ਼ ਰੱਬ ਜੇ, ਤੂੰ ਤਲਬ ਰੱਖ ਰੱਬ ਦੀ ਰਜ਼ਾ ਲੈਣ ਦੀ। ਲੋੜ ਤੈਨੂੰ ਬੰਦੇ ਅਜੇ ਸੁਖ ਚੈਨ ਦੀ, ਕਰਿਆ ਕਰ ਖਿਦਮਤ ਵਾਲ ਲੈਣ ਦੀ। ਪਹਿਲੋਂ ਕੁਝ ਹੋਰ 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 ਹੋ ਗਏ ਉੱਠ ਕੇ ਤੇ ਅੱਜ ਪੈਰਾਂ ਤੇ ਖਲੋਗੇ ਉਹ ਕਦੀ ਵੇਖਿਆ ਕਈ ਐਸੇ ਆਪਣੇ ਬਾਪ ਦੇ ਜਨਾਬ ਨਾ ਫਰਮਾਨ ਹੁੰਦੇ ਨੇ, ਗੱਲ ਗੱਲ ਤੇ ਮਾਪਿਆਂ ਨੂੰ ਗੱਲਾਂ ਕਰਦੇ ਨੇ, ਮਾਂ ਨੂੰ ਨੌਜ਼ ਬਿੱਲਾ ਬੜੀਆਂ ਗੱਲਾਂ ਕਰਦੇ ਨੇ, ਆਪਣੇ ਬਾਪ ਦੇ ਆਪਣੇ ਇਹਨੀਆਂ ਗੁਸਤਾਖੀਆਂ ਕਰਨਗੇ, ਬਾਪ ਨੂੰ ਗਾਲੀਆਂ ਕੱਢਦੇ ਨੇ, ਬਾਪ ਨੂੰ ਬੰਦਾ ਬੋਲਦੇ ਨੇ। ਉਹ ਜਦੋਂ ਚੱਲਣ ਜੋਗਾ ਨਹੀਂ ਸੀ ਤੇ ਬਾਪ ਤੈਨੂੰ ਆਪਣੇ ਕੰਧਿਆਂ ਤੇ ਬਿਠਾ ਕੇ ਤੈਨੂੰ ਬਾਜ਼ਾਰ ਲੈ ਜਾਂਦਾ, ਤੈਨੂੰ ਸੈਰਾਂ ਕਰਾਂਦਾ, ਤੇਰਾ ਬੁੱਢਾ ਬਾਪ ਤੇਰਾ ਸਹਾਰਾ ਬਣਦਾ ਸੀ। ਅੱਜ ਅਗਰ ਤੇਰੇ ਕੋਲ ਦੁਨੀਆ ਦਾ ਮਾਰ ਆ ਗਿਆ, ਦੁਨੀਆ ਦੀਆਂ ਦੌਲਤਾਂ ਆ ਗਈਆਂ ਨੇ, ਆਪਣੇ ਮਾਪਿਆਂ ਨੂੰ ਭੁਲਾ ਦਿੱਤਾ ਹੀ, ਆਪਣੇ ਮਾਪਿਆਂ ਦੇ ਸਾਹਮਣੇ ਇੰਜ ਜਨਾਬ ਸੀਨਾ ਤਾਨ ਕੇ ਖੜਾ ਹੋ ਜਾਣਾ। ਨਾ ਨਾ ਮੇਰੇ ਵੀਰ ਮੇਰੇ ਬਰਾਦਰ ਇੰਜ ਨਾ ਕਰਿਆ ਕਰ, ਪਹਿਲੋਂ ਕੁਝ ਹੋਰ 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 ਹੋ ਗਏ ਉੱਠ ਕੇ ਤੇ ਅੱਜ ਪੈਰਾਂ ਤੇ ਖਲੋਗੇ ਉਹ ਭੱਜਣ ਨਸਣ ਖੇਡਾਂ ਖੇਡਣ ਵੱਡਾ ਹੋ ਗਏ ਲੋੜ ਤੈਨੂੰ ਮੁੱਕ ਗਈ ਸਹਾਰੇ ਲੈਣ ਦੀ। ਲੋੜ ਤੈਨੂੰ ਬੰਦੇ ਅੱਜ ਸੁਖ ਚੈਨ ਦੀ, ਕਰਿਆ ਕਰ ਖਿਦਮਤ ਵਾਲਦੈਨ ਦੀ। ਉਹ ਵਾਲਦੈਨ ਅੱਗੇ ਨਜ਼ਰਾਂ ਝੁਕਾਇਆ ਕਰ ਤੂੰ, ਅੱਖਾਂ ਵਿੱਚ ਅੱਖਾਂ ਨਾ ਪਾਇਆ ਕਰ ਤੂੰ, ਉਹ ਜੀ ਜੀ ਕਰਕੇ ਬੁਲਾਇਆ ਕਰ ਤੂੰ, ਆਦਤ ਬਣਾ ਲੈ ਅਦਬ ਨਾਲ ਰਹਿਣ ਦੀ। ਉਹ ਮਾਪੇ ਹੀ ਨਾਰਾਜ਼ ਤੇ ਮਨਾ ਲੈ ਦੋਸਤਾ, ਜੱਫੀਆਂ ਪਿਆਰ ਨਾਲ ਪਾਲ ਦੋਸਤਾ। ਉਹ ਮਾਪੇ ਹੀ ਨਾਰਾਜ਼ ਤੇ ਮਨਾ ਲੈ ਦੋਸਤਾ, ਜੱਫੀਆਂ ਪਿਆਰ ਨਾਲ ਪਾਲ ਦੋਸਤਾ। ਉਹ ਜੰਨਤਾਂ ਚ ਕੋਠੀਆਂ ਬਣਾ ਲੈ ਦੋਸਤਾ, ਥਾਈ ਦੋਸਤਾ ਹਮੇਸ਼ਾ ਰਹਿਣ ਦੀ। ਲੋੜ ਤੈਨੂੰ ਬੰਦੇ ਅੱਜ ਸੁਖ ਚੈਨ ਦੀ, ਕਰਿਆ ਕਰ ਖਿਦਮਤ ਵਾਲਦੈਨ ਦੀ। ਆਨਾ ਮੇਰੇ ਆਕਾ ਇੰਨਾ ਪਿਆਰ ਕਰਦੇ, ਇੰਨੀਆਂ ਮੁਹੱਬਤਾਂ ਕਰਦੇ, ਦੁਆਵਾਂ ਕਰਦੇ ਦੁਆਵਾਂ ਕਰਦੇ। ਇੰਜ ਮੇਰੇ ਆਕਾ ਇੱਕ ਦਿਨ ਜਾ ਰਹੇ ਨੇ ਤੇ ਜਨਾਬ ਨਬੀ ਦੇ ਯਾਰ ਵੀ ਨਾਲ ਨੇ, ਮੇਰੇ ਆਕਾ ਦੇ ਪਰਵਾਨੇ ਨਾਲ ਨੇ। ਮੇਰੇ ਆਕਾ ਅਲੈहि ਸਲਾਤੁ व सलाम ਇੰਜ ਕਰਕੇ ਮੁਕਾਮੇ ਅਬਵਾ ਤੋਂ ਗੁਜ਼ਰਦੇ ਨੇ ਤੇ ਮਾਂ ਦੀ ਕਬਰ ਤੇ ਮੇਰੇ ਆਕਾ ਖੜੇ ਹੋ ਜਾਂਦੇ ਨੇ। ਮਾਂ ਦੀ ਕਬਰ ਤੇ ਮੇਰੇ ਆਕਾ ਸਾਰੋ ਕੇ ਤਾਰ ਰੋਈ ਜਾਂਦੇ ਨੇ। ਨਬੀ ਦੇ ਪਰਵਾਨੇ ਵੇਂਦੇ ਨੇ ਕਿ ਨਬੀ ਅਲੈहि सलातु व सलाम रोन लग पे ने। ओ मेरे पैगंबर ते इतनी अज़मत ते शान वाले, इतने नरम दिल वाले, मेरे आका जी तो रो रहे ने, नबी दे यार भी रोन लग पेंदे ने। हाय हाय मेरे आका नूं पुछदे ने सोहणे की दी कबर है? मेरे आका फरमाते ने मेरी मां आमिना दी कबर है, ये मेरी मां दी कबर है। अज मैं मां दी कबर तो गुजरिया ते मैनू मेरी मां दी मुहब्बतां याद आ गईयां ने। मैनू मेरी मां दा मैनू मेरा बचपना याद आ गया जदों मेरी मां आमिना मैनू खिलांदी ते मैनू कहंदी सी ऐ मेरे बेटे मुहम्मद काश अज तेरा बाप अब्दुल्ला जिंदा हुंदा है, तैनू मक्के दे बाजार दे अंदर लेके जांदा है। अज जनाब मक्के दीयां ताईयां तैनू इवें छड़ के ना जांदियां। अज मैनू मां दीयां गल्लां याद आंदियां ने। मेरे आका मां दीयां मुहब्बतां याद करके रोंदे ने। अल्लाह दी कसम जिन्हां दी मां चले गई उन्हां नूं मापे बड़े याद आंदे ने, मां बड़ी याद आंदी है, बाप बड़ा याद आंदा है। ते दुनिया दे जनाब वो बंदा बड़ा कामयाब है जेड़ा वालिदैन दे जान तो बाद, क्योंकि नेक औलाद सदका जारी है। जेड़ी नेक औलाद अपने मापियां वास्ते सदका जारी है, अपने मापियां वास्ते जनाब है वो नेकी दा सबब बनदी है। जिवें नजर ते मूसा अलैहिस्सलातु वस्सलाम ने कब्रिस्तान दे विचों गुजर रहे ने, की वेखिया जनाब एक कब्र वाले नूं अजाब हो रहा है, वापस आए ने ते ओदे अजाब दे अंदर तकलीफ हो गई है। फरमाते ने अल्लाह दा की मामला है, की वजह है?
میرے آقا فرماندے نے اللہ پاک فرماندے نے اے میرے پیغمبر اج اے دا بیٹا ہے او دی زبان تے میرا نام آیا ہے اونے دنیا تے میرا نام لیا ہے میری قبر دے وچوں اے دا عذاب کم کر چلے آئے اگر چاہنا ہے کیونکہ اسی بھی کل دنیا تو جانا ہے اج اگر اسی اپنے ماپیاں واسطے دعا کریں گے کل ساڈیاں اولاداں ساڈے واسطے صدقہ جاریہ بن گیا کیونکہ دنیا دا کھیڈ تے ایک دن مک جانا ہے اور دنیا دا نظام تے ایک دن ختم ہو جانا ہے ایک نہ ایک دن کیسا منظر ہوندے جدو جناب جس باپ دے سہارے اسی سینہ تان کے لوگاں دے نال گل کرنے آ لیکن کیسا منظر ہوندا جدو باپ دی چار پائی نو کندھا دے کے تے قبرستان وال لے کے جانا ہے اپنے نہ ہتھاں نال اپنے باپ نو قبر دی لہر دے اندر اتارنا ہے کتے اپنی ماں نو اتارنا ہے تے بک بھر بھر کے مٹی دے پانا ہے بک بھر بھر کے پانا ہے تے نالے کہنا رب اغفر لی والی والدیا رب اغفر لی والی والدیا اللہ میری ماں نو معاف کر دے اللہ میرے ابو نو معاف کر دے اللہ میرے ماپیاں نو معاف کر دے اگر چاہتے ہیں کہ کل کچھ تیرے واسطے دعا کرے پھر اپنے ماپیاں واسطے دعا کرے کر اپنے والدین دا خیال کرے کر حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ یعنی کر کے مسجد نبوی دے اندر میرے آقا دے کول تشریف فرمانے سارے نبی دے پروانے کول بیٹھے نے تے میرے آقا فرماندے نے صحابہ مینوں اے دسو کیڑا درخت ہے جیدے پتے نہیں چڑھ دے او دسو کیڑا درخت ہے جیدے پتے نہیں چڑھ دے یہ سوال کیتا ہے تے سارے خاموش نے میرے آقا فرماندے نے جدوں میں تانوں دس دینا ہے تساں کہنا او ہو سانوں تے پتہ سی اسی تانوں پہلوں دس دینا سی میرے آقا فرماندے نے دسو کسے نے جواب نہیں دیتا میرے آقا فرماندے نے کھجور دا درخت ہے کھجور دا درخت ہے جیدے پتے نہیں چڑھ دے گھر گئے نا سارے تے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ اپنے باپ عمر رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے ابو جی مینوں پتہ سی پر میں جان بوجھ کے نہیں دسیا حضرت عمر فرماندے نے اوے عبداللہ تو دس دیویں تے تیرے ابو دا دور بن جاندا جویں اسی کہنے او پتر تو جواب دے دیندا اوتھے تو لوکاں نوں پتہ لگدا بھی ایدا پتر کنا پڑھیا کڈا ذہین ہے کنا فتین ہے کنا جناب اینوں معاشرے دا پتہ ہے سارے سوالات دا پتہ ہے تے حضرت عبداللہ بن عمر کہندے نے ابو جی میں اس واسطے نہیں بولیا اس مجلس دے اندر میرا ابو عمر بھی بیٹھا ہے اس مجلس دے اندر ابو بکر بھی بیٹھے نے اس مجلس دے اندر عثمان تے علی بھی بیٹھے نے میں کہا جتھے وڈے بیٹھے ہون اوتھے چھوٹے گلاں نہیں کر دے او جتھے باپ بیٹھا ہوے اوتھے پتر گلاں کر کے اپنے باپ دی توہین نہیں کردا اج کل جناب باپ بولدا نہیں تے پتر کہندا ابا چپ کر تینوں نہیں پتہ میں جواب دینا یہ بڑا جدید دور آ گیا کمپیوٹر دور آ گیا ہے اور تسا ربک اللہ تعبدوا الا ایاہ وبالوالدین احسانا جیڑا بندہ چاہتا ہے میں کامیاب ہو جاواں اپنے ماپیاں دیاں تابعداریاں کر لوے والدین جان والے دنیا تو تے انہاں دی جناب انہاں واسطے مغفرت دیاں بخشش دیاں دعاواں کرے تے جنہ ہو سکے نا ماپیاں دی نیک نامی دا سبب بنیا کرو کیونکہ اولاد نیک ہوئے تے ماپے نہ بھی نیک ہونا تے لوگ کہندے نے چنگے ماں پیو دا پتر ہے ایدا باپ بھی چنگا سی تے ایدی ماں بھی چنگی سی چنگے خاندان دا ہے تے جے ماپے بڑے نیک ہون اولاد گندی نکل آئے اولاد چنگی نہ ہوئے لوگ کہندے نے جویں دا پیو سی اوویں دا پتر ہے جویں دا خاندان سی اوویں دا آپ ہے اس واسطے جدو اللہ دے قرآن دا نبی دے فرمان نال محبت کرے گا اس پیغمبر علیہ الصلوۃ والسلام دی جناب تابعداری کرے گا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رفيقا میرے
आका अलैहिस्सलातु वस्सलाम सहाबा नूं बड़ी तंबीह करदे अपने मापियां दीयां ताबेदारियां करनियां ने अपने वालिदैन दी इज्जत करनी है किते मापियां नूं नाराज ना कर गया जे किते अपने वालिदैन नूं नाराज ना कर गया जे बल्कि मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम इंज करके जा रहे ने इंज करके जा रहे ने मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम नूं जनाब एक आने वाला मिलदा ते आके अपने वालिदैन दे बारे कोई शिकायतां करदा ते मेरे आका फरमाते ने चलिया इहो जिहियां गल्लां ना करया कर अपने बाप दे बारे इहो जिहा जनाब अपना सीन ना बना बल्कि मेरे आका जी दे बाप दुनिया तो टुर जांदा ना मां टुर जांदी मेरे आका ते ओदे नाल भी बड़ा प्यार करदे ईद देने ते मेरे आके ने करके बाजार दे विचों जा रहे ने जदों वेखिया ते सामने एक छोटा जिहा बच्चा नजर आउंदा है जनाब इन करके ओदे पैरों दे अंदर जुटियां कोई नहीं ते फटे पुराने कपड़े पाए ने ते शायर ने तर्जमा कीता कहंदे ने वेखिया एक यतीम नमाना गल कपड़े पाए लीरा ओ पैरों नंगा ते मुंह धोता फसाल फकीरा हजरत उसनू मार आवाजा अपने कोल सच बुलाया बेटे अज ईद दिहाड़े तू की हाल बनाया कहने लगा मैं की दुख भुला मर गया मां प्यो मेरा घर साडे विच पईयां उजाड़ा ते सुंजा हो गया वेड़ा कहना सोने मैं की दसा मेरा बाप भी कोई नहीं मेरी मां भी कोई नहीं ते मेरे आका इंज करके अपने सीने दे नाल ला लेंदे ने ओ सीने जे सीने दे बारे कुरान कह रहा है अल्लाम नशरह लका सदरक व वसअना अलका फिसरक अल्लजी अलका सहरक मेरे आका अपने सीने दे नाल ला लेंदे ने ते उंगली पकड़ लेंदे ने ईदगाह वाल चले जाते हैं मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम ईदगाह के अंदर जान तो पहला घर लै गया अम्मा जी आयशा नूं फरमाते ने कहते ने आयशा इनू नहला दे इनू कपड़े पहना दे इहदा बाप दुनिया ते कोई नहीं इहदी मां दुनिया ते कोई नहीं ते कहंदे ने पुत्रा जे अज तो बाद तेरा बाप अगर मुहम्मद बन जाए मां तेरी आयशा रज़ी अल्लाह तआला अन्हा बन जाए सोनिया फिर की ये बच्चा कहंदा है इहदे नाल वड्डियां खुशकिस्मतियां किहड़ियां ने मेरे आका नूं ईदगाह विच लै जांदे ने अपने नाल मिंबर ते बिठा लेंदे ने नाल मेरे आका बिठा लेंदे ने मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम बड़ा प्यार करदे क्योंकि मेरे आका ने यतीमी दे दिन वेखे ने मेरे पैगंबर ने अपना बाप नहीं सी वेखिया फिर मेरे पैगंबर ने मां दी मुहब्बत अजे चज नाल जनाब चलना फिरना वे शुरू नहीं कीता मां टुर गई ते मेरे आका नूं ओह गल्लां याद सन इस वास्ते मेरे आका यतीमां नाल भी प्यार करदे तू भी अज अगर जिदा बाप दुनिया तो चला गया मां चले गई है ओदे नाल मुहब्बत करया कर प्यार करया कर ओदे सिर ते इंज करके हाथ फेरेगा आमिना दे लाल फरमांदे ने जेड़ा बंदा किसी यतीम दे सिर ते हाथ फेर देंदा जिनमें बाल थले आणगे अल्लाह ओनियां नेकियां अपनी रहमत दे नाल अता कर छड़ेगा इस वास्ते साडे कोल मौका अल्लाह ने सानू जिंदगी दी है अगर वालदैन टुर गए ने नेक औलाद ना भी दुआ करे ना यानी औलाद अगर नेक है नाम अपने बाप का नाम भी लवे ते ऑटोमैटिकली अल्लाह ने एक ऐसा सिलसिला बनाया कि ओदियां दुआवां ओदे हर नेकी दे काम दा सवाब ओदे वालदैन नूं पहुंचना है और ओदा फर्ज बनदा है कि अपने वालदैन वास्ते दिन रात दुआवां करे जदों ने नमाज पढ़नी है नेक है ते नमाज ते पढ़ेगा जदों नमाज पढ़ेगा ते हर नमाज दे अंदर हर नमाज दी आखिरी रकअत दे अंदर अपने वालदैन वास्ते वो दुआ जरूर करेगा अगर वालदैन जिंदा नहीं ते अपने
والدین دیا تابعداریاں کر لے، یہ سدا دن نہیں رہنے، پھر کیا پچھتانا، انہیں کیا اب کیا پچھتا ہے جب چک گئی چڑیاں کھیت، جدو چیز کول ہوندی ہے ادو سانو وہ قدر کوئی نہیں ہوندا، جدو باپ ٹر جاندا ہے ادو وہ محبتاں یاد آਉਂਦੀਆਂ نے، ادو دیاں وفاواں یاد آਉਂਦੀਆਂ نے، جدو ماں ہوندی ہے ادو ساڈیاں لڑائیاں نہیں مکدیاں، ماں ٹر جاندی ہے پچھوں ماں نو یاد کر کر کے رونے آ۔ اس واسطے میری سب دوستاں دے اگے یہ گزارش جمعہ کہڑا پڑھیا جے ٹر گئی ہے قبر اندر چلیا ماں نہیں لبنی، او ویرا ماں نہیں لبنی، خدمت کر دعا لے سدائے ساتھ نہیں رہنا، خدمت کر دعا لے سدائے ساتھ نہیں رہنا، تو جاوی منگ لے ماں کولو، تو جاوی منگ لے ماں کولو، تینوں نہ نہیں لبنی، او ویرا ماں نہیں لبنی، جے ٹر گئی قبر اندر، جے ٹر گئی قبر اندر، او چلیا ماں نہیں لبنی، ویرا ماں نہیں لبنی، رویں گا کلاویں گا، رویں گا کلاویں گا، جے دل ماں دا دکھاویں گا، رویں گا کلاویں گا، جے دل ماں دا دکھاویں گا، غم تو سر چھپاون لئی، غم تو سر چھپاون لئی، اے ماں وہ تھا پھر نہیں لبنی، او چلیا ماں نہیں لبنی، جدو زمانہ ستاوے گا پھر پیار ماں دا یاد آوے گا، جدو زمانہ ستاوے گا پھر پیار ماں دا یاد آوے گا، پھر پیار ماں دا یاد آوے گا، پھر سر چ رویں گا، رومن نو پھر تھاواں نہیں لبنی، رومن نو پھر تھا نہیں لبنی، او چلیا ماں نہیں لبنی، او ویرا ماں نہیں لبنی۔ ماں تے ایک ایسی چیز ہے کہ جدو میرے آقا علیہ الصلوۃ والسلام دی والدہ دنیا تو جا رہی سن، ایک ایسا منظر ہوندا ہے کہ ماں جدو دنیا تو جائے تے سارے دھیاں پتر جو کول بیٹھے ہون، ماں کی سوچ رہی ہوئے گی کہ میں ٹر جانا ہے، میری بیٹی دا بعد چ کی حال ہونا ہے، میرے بیٹیاں دا کی حال ہونا ہے، تے اپنے خاوند نو کہے گی میرے پتراں دا خیال کری، میری دھیاں دا خیال کری۔ ایویں اما جی آمنہ جدو دنیا تو جان لگیاں نا، ہائے ہائے تے میرے آقا دی 5-6 سال دی تے عمر ہے، تے انج کر کے سینے تے لٹایا تے ماں کہندی ہے عمر تیری وچ برکت ہووے، ہائے عمر تیری وچ برکت ہووے، تے اے دعا فرمائی، اے اگے ٹر گیا بابل تیرا، تے اج ٹر چلی مائی، تے ویکھنا آسان نصیب نہ ہویا، تیرا بخت بلند ستارہ ویکھن گیا سونی صورت، تے تیرا باپ پیارا، والدین
دیا گلاں انیاں پیاریاں اتنا خوبصورت ہے عنوان ہے یہ تے وقت ہوئے تے پھر بندہ والدین دی محبتاں دے بارے والدین دی شان دے بارے بندہ گفتگو کرے بندے دی دنیا بدل جاندی ہے لیکن اللہ دی قسم میری ماں دنیا تو ٹر گئی حاجی صاحب دی والدہ دنیا تو چلے گئی بھائی لیا کے صاحب دے والدین دنیا تو ٹر گئے اور یارو جا کے کدی قبرستان اندر ویکھو نا تے اللہ دی قسم انہاں دی قبراں ویکھ کے دل روندا ہے وہ سارے ماپے نے جڑے سارے نال پیار کرتے سن آج جناب رات دیا تاریخیاں دے اندر انہاں قبرستاناں دے اندر لیتے ہوئے نے پتہ نہیں کی حال ہے یہ دل کردا ہے کہ میں دی قبر تے لیٹا میں اپنی ماں دی قبر نو بوسے دیا میں اپنی ماں دی قبر تے اوتے جناب محبت کرا لیکن میرے ویر محبت ہے یہ کہ اج انہاں واسطے دعا کر اج انہاں واسطے مغفرت یا بخشش دیاں دعاواں کریا کر اگر والدین زندہ نے انہاں دی قدر کریا کر اگر کوئی میلی کسیلی گل کردے بھی نے سانو اللہ برداشت کرنے کی توفیق عطا فرمائے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین افطاری نہ بنے تھے کرنی افطاری کرنی کہ چلے جانا ٹائم تھوڑا رہ گیا 6 بج گئے نا پورے 6 بج گئے دعا کر دیں الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اے میرے اللہ افطاری دا وقت قریب آ رہا ہے اللہ تیرے بندے روزے دے نال نے اللہ رمضان دا مہینہ تے روزہ رکھیا ہے اے میرے اللہ جی اے میرے سونے رحمان جی اے میرے سونے اللہ جی ساریاں جتنیاں دعاواں نے اللہ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما یا سارے آمین کہو ہو سکتا ہے اللہ سانجی آمین دے اندر سارے دا بیڑا پار کر دے تے رب کو منگن لگے شرمایا نہ کرو لازمی سارے آمین بلند آواز نال آمین کہو انشاءاللہ افطاری دا وقت قریب آ رہا ہے اللہ ساریاں دعاواں ضرور قبول کرے گا اللہ دی رحمت دے نال اے میرے اللہ ساڈے جتنے گناہ نے اللہ جی اپنی رحمت دے نال معاف فرما اے میرے اللہ جی تسی دعاواں دے سنن والے جے اللہ جی تیرے بندے تیرے گنہگار بندے بندیاں اللہ تیرے سامنے ہاتھ پھیلا کے دعاواں کر رہے نے اللہ بابے بھی بیٹھے نے اللہ چٹیاں والا والے جنہاں دے ہاتھ خالی نہیں موڑ گا اے میرے اللہ جی ساڈے سارے دیاں دعاواں قبول کر کے اللہ ساڈے گناہاں نوں معاف فرما اے میرے اللہ جی تسی دعاواں دے سنن والے جے اے میرے اللہ جی جدوں موت آئے تے دنیا تو جان لگیے اللہ جی کیسا وقت ہونا ہے جدوں دم کرنے والے دم کر رہے ہوں گے دعائیاں دین والے دعائیاں دے رہے ہوں گے تے گھر والے گرد بیٹھے ہوں گے تے ماں کہے کہ پترا ایک باری بول تے سی اپنی امی نال گل کیوں نہیں کردا تے بیٹے کہن گے ابو جی چھڈ کے نہ جایا جے ابو جی چھڈ کے نہ جایا جے ابو ٹک ٹکی لگی ہے تے ملک الموت جان قبض کر رہے ہے ہائے اللہ سونیا جدو آخری وقت ہونا ہے اللہ روزے دے نال تیرے بندے اے میرے اللہ آخری ویلے سانو کلمہ نصیب فرما اے میرے اللہ جدو آخری ویلا ہے تے ساڈا خاتمہ ایمان تے فرما اے میرے اللہ جی اے میرے اللہ جی میرے بھائی لیاقت صاحب دے والدین دنیا تو چلے گئے نے اللہ کئی ایتھے بیٹھے نے جنہاں دا نہ ابو ہے نہ امی ہے آج اپنے ابو دیاں وفاواں یاد کرتے ہیں ماں دیاں محبتاں یاد آؤندیاں نے ایک ایک دن ایک ایک گھڑی ایک ایک لمحہ یاد آਉਂدا ہے
جیڑا ماں نہ گزریا تے ماں دے کول بیٹھ کے چولہے تے کھانا کھانا تے ماں نے اپنے ہاتھ نال روٹیاں پکا کے دینیاں اللہ دی قسم نے دنیا دے 5 سٹار ہوٹلاں دا او مزہ نہیں جیڑا ماں دیاں نہ کچیاں پکیاں روٹیاں دے اندر اللہ نے مزہ رکھیا سی اے میرے اللہ ماں چلے گئی ہے اللہ جنہ دیاں ماواں چلے گئیاں نے اے آسمان والے انہاں دیاں قبراں نو جنت دا باغ بنا دے اللہ انہاں دیاں قبراں نو حد نظر تک وسیع فرما دے اللہ جنہ دی ماں چلے گئی ہے تیری مہمان اللہ اللہ انہاں دیاں ماواں نو جنت الفردوس اندر جگہ نصیب فرما دے اے میرے اللہ جنہ دا باپ چلا گیا ہے جدو پتر گھر ہوندا ہے تے باپ کہندا ہے پترا پریشان نہ ہو تیرا ابو زندہ ہے اج انہاں نو اپنے ابو دیاں وفاواں اپنے ابو دیاں او محبتاں یاد آؤندیاں نے اللہ اے میرے اللہ جنہ دا ابو چلا گیا ہے اللہ دی قبر نو جنت دا باغیچہ بنا دے اللہ جنہ دے والدین زندہ نے اللہ ماں زندہ ہے یا باپ زندہ ہے یا دونوں زندہ نے اللہ دونوں نو اللہ ایمان والی صحت والی لمبی زندگی عطا فرما اے میرے اللہ ایک نہ ایک دن تے تر ہی جانا ہے اللہ آخر تیرے بندے ہاں خواہ چنگے خواہ مندے ساڑی دلی مراد عطا کر دے ساڑی معاف تو ہر ایک خطا کر دے اللہ ساڑے خالی ہتھانو موڑی نا ساڑے دل دیا آسانو توڑی نا اللہ ساڑے خالی ہتھانو موڑی نا ساڑے دل دیا آسانو توڑی نا اے عرشاں والے تیرے درد علاوہ کائنات در کوئی نہیں ہو اللہ تیرے درد علاوہ کائنات در کوئی نہیں اللہ ایک نہ ایک دن تے جانا ہی جانا ہے اور سہ سہ جوڑ میں سنگت دے جتھے اے آخر مٹھا پیاں اور جنہ بنا ایک پل نہیں سرندے اور شکل یاد نہ رہی اے میرے اللہ جو ندیاں شکلاں پھل گئیاں نے اللہ ایک نہ ایک دن اسی بھی چلے جانا ہے تے ساڈیاں شکلاں پھل جانیاں نے تے قبراں دے نشان بھی مٹ جانے نے اے میرے اللہ جدوں دنیا تو جائیے اللہ جدوں دنیا تو جائیے آخری ویلے آوازان ہے یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی اللہ سانو نا مومنہ دے اندر شامل فرما اے میرے اللہ جی افطاری دا وقت قریب ہے اے میرے اللہ جی جڑے پریشان نے انہاں دی پریشانیاں دور فرما اللہ جی جڑے تنگ دست نے اللہ انہاں دی تنگ دستیاں دور فرما اللہ جی جڑے بے اولاد نے اللہ انہاں نوں نیک اولاد عطا فرما اے میرے اللہ جی جڑے بے نماز نے اللہ انہاں نوں نمازی بنا اے میرے اللہ جی جڑے مقروض نے اللہ انہاں دے قرضے دور فرما اے میرے اللہ جی کل جنت اندر اپنے نبی دا گوار نصیب فرما اے میرے اللہ جی کل قیامت دے دن اپنے عرش دا سایہ نصیب فرما اے میرے اللہ جی اپنے نبی دے ہتھاں وچ حوض کوثر نصیب فرما اے میرے اللہ جی ابو بکر دا گوار نصیب فرما دے اے میرے اللہ جی بڑا دل کرتا ہے بڑی دل دی تمنا ہے اللہ او جنت ملے جس جنت دی چھت تیرا عرش ہے اللہ سانو سارن او جنت نصیب فرما دے اللہ ساڈے روزے ساڈیاں نمازاں اللہ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما اے میرے اللہ جی تواڈے در دے علاوہ
کائنات در کوئی نہیں اے میرے اللہ جی تاڑے دروازے دے علاوہ کائنات در کوئی نہیں دروازہ کوئی نہیں اللہ جی تسی تے آؤ کہندے ہو میرے بندے میرے ول آؤ میں جے تینوں معاف نہ کرا تے مینوں رب قدیر کنے آکھنا جے میں تیرے تے اپنی رحمتاں دے دروازے نہ کھولا تے مینوں غفور رحیم کنے کہنا اللہ تیرے بندے بازار دے اندر بیٹھے اللہ تیرے بندے روزے دے نال نے تیرا قرآن سنے پہلو جمعہ پڑھے اللہ پھر درس سنے تیرے نبی دا فرمان سنے اللہ تیرے بندے تیری رحمت دی امید لا کے بیٹھے نہیں اللہ اپنے نہ بندیاں دے تانو خالی نہ موڑی اللہ اپنے بندیاں نو خالی نہ لوٹائی اللہ جے تو چڑک دیتا تے کیڑے پاسے جاواں گے اللہ تیرے در تو خالی مڑ گیا تے کیڑے پاسے جاواں گے اے میرے اللہ جی اے میرے سونے اللہ جی تہاڈی رحمت دا واسطہ جے اللہ جی تہاڈے خوبصورت چہرے دا واسطہ جے اے میرے اللہ جی سارے سارے تے اپنی رحمت دے نال راضی ہو جا اے میرے اللہ سارے تے راضی ہو جا ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين يا حي يا قيوم برحمتك نستغيث اللهم استر روآتنا وآمن روآتنا اللهم من أحييته منا وأحيه على الإسلام ومن توفيته منا فتوفه على الإيمان رب اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين